حضرت خواجہ خواجگاں تاجدارے توسہ شریف حضور خواجہ خواجگاں حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ، حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ توسہ شریف دے بہت بڑے اولیاء اللہ دے وچوں آپ دا شمار ہو گئے۔ بابا جی نماز پڑھن مسجد وچ جاندے تے مسجد دے سامنے ایک ہندو دی دکان ہے، ہندو ہے تے ہندو پر بابے نال پیار کردا سی۔ بابا جی جدو فجر دی نماز پڑھن آونا نا تے انہیں ہندو نے بابا جی دے احترام چ اٹھ کے دکان تے کھلو جانا تے ہندوان دے سٹائل وچ اپنے ہاتھ جوڑ کے نا تے دوروں ہی کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی، پلیاں نو لاج سمجھ آوے یا نہ آوے بولیا جے میں سمجھا کے جاواں گا، میری ڈیوٹی میں خطیب ہاں۔ پلیاں نو لاج پھر بولیو پلیاں نو لاج۔ بابا جی نے اثر ویلے آنا تے انہیں پھر اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی۔ مغرب ویلے آنا انہیں پھر دکان تے اٹھ کے کھلو کے ہاتھ جوڑ کے کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی۔ عشاء ویلے آنا تے انہیں پھر کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی۔ نوجوانوں ویلا گزرتا جا رہا حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ وڈیرے ہو گئے، اتنے نحیف تے کمزور ہو گئے کہ آپ کو ہن پیدل نہیں ٹریا جاندا تے آپ نماز پڑھ ضرور آندے نے۔ غلاماں نے ایک ڈولی بنا لئی تے مریداں نے ڈولی چ بٹھا کے نا تے آپ نو نماز واسطے لے کے آنا۔ انج پتہ چل گیا ولی ہوندا وہی ہے جڑا نمازی ہوے، جڑا بے نماز ہوے ولی بن سکدا؟ صوفیاء نے فرمایا پاویں ہوا چ اڑ کے وکھا دے پانی تے ٹر کے وکھا دے، جے نبی پاک دی ایک سنت دا تارک بھی ہوے اونوں ولی نہ سمجھے آ جائے۔ ولی او ہوندا جڑا نمازی ہوے، ولی او ہوندا ہے جڑا سید عالم صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کرن والا ہوے۔ بابا جی ہن ڈولی چ بیٹھ کے نماز پڑھن آندے نے تے او ہندو دی دکان تے جدوں سامنے پہنچ دے نا تے او ڈولی ویکھ کے اٹھ کے کھلو جاندا تے کہندا بابا جی پلیاں نو لاج پلیاں دی۔ پھر بولیا پلیاں نو لاج پلیاں دی۔ بابا جی دی ڈولی گزر جانی، گزر دے کئی سال گزر گئے۔ محبوب نازاں والے ہون تے سونے بھی ہون۔ خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ کئی سال دی آواز سن دے نے پر بابے نے نگاہ اٹھا کے کدے اودے ول ویکھیا بھی نہیں، پر او اسے گل تے بڑا راضی ہو جاندا بابا جی میرے کولوں تے گزر دے نے نا۔ نوجوانوں ویلا گزرتا جا رہی، ایک دن خواجہ صاحب رحمت اللہ علیہ دی ڈولی گزری فجر دی نماز دا ویلا، پر آپ نو نا وہ ہندو دی آواز نہ آئی۔ ظہر ویلے آوے تے پھر آواز نہ آئی، عصر ویلے آئے پھر آواز نہ آئی، مغرب ویلے آئے پھر آواز نہ آئی۔ عشاء دی نماز پڑھنا ہے ہندو دی آواز نہ آئی۔ خواجہ اللہ بخش توسوی نے اپنی ڈولی دا پردہ ہٹا کے ویکھے آؤ کہ بیٹھے ہندو دی دکان بند ہے۔ فرمایا ڈولی زمین تے رکھو، پوچھ گیا میرا یار کتے؟ غلاماں نے آگے عرض کی دی لجپالا او ہندو ہے سنیا بڑا بیمار ہے، او دیا آخری ویلا آ گیا ہے۔ خواجہ صاحب نے فرمایا ہن نماز بعد پڑھاں گے، آؤ میرے یار دا پتہ لے کے آئیے، انہوں دس کی آئیے کہ لجیا نال نہیں لائی لجپالا نہ لائیو، نالے انہوں دس کے آئیے پلیاں نو لاج پلیاں پلیاں نو لاج۔ آؤ انہوں آج دس کے آئیے پلیاں نو لاج پلیاں دی کی ہوندا ہے۔ لو بھائی ڈولی ٹور پئی خواجہ صاحب دی دی کھلی وال، ادھر خواجہ اللہ بخش توسوی ٹرے تے ادھر او ہندو دی روح او دے حلقے جا کے اٹک گئی ہے، نہ روح نکل دی نہ موت آ رہی، اکھاں وچ اتھرو، زبان بند ہو گئی، اکھیاں تاڑے لگیاں، اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا۔ آخری ہچکیاں شروع ہوئیاں تے دروازے وال ویکھدا تے دروازے وال ویکھ کے تے رو رو کے کہندا بابا ساری زندگی تیری نہ راواں چ بیٹھ کے گزاری ہے تے میں تینوں روز ملن ہوندا رہیا تے اج میں نہیں آ سکدا تے تو تے آ سکنا نا۔ دروازے وال ویکھدا تے روئی جاتا ہے۔ میری ملت دے نوجوانوں جاؤ کسے پوچھو
پوچھو اس نو کولو جنوں کسے ماہی دی اڈیک ہوئے اور جنوں کسے سونے دی تاج ہوئے جنوں کسے ماہی دی صدر ہوئے جنوں کسے محبوب دی تانگ تے اڈیک ہوئے رب کعبہ دی قسم دروازہ ہوا نال بھی کھڑکے انہاں نو انج لگدا جویں یار آیا ہے وہ جڑے اڈیکاں والے ہوندے نا وہ اچھیاں تھاواں پہ کھلو کے اڈیاں چوک کے پپاں پار ہو کے نا تے پھر ماہی دیاں راواں اڈیک دے حضرت میاں محمد بخش فرماتے ہیں میں ایک دن باغ چ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرماتے نے سرو دے بوٹے چوں آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہویاں نے میاں صاحب نے اس ہی بوٹے دے نال ٹیک لگائی تے آپ نے لکھیا آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے جنہاں نو اڈیک ماہی دی ہوے اچھے ہو کے یار دیاں پپاں پار کھلو کے راواں اڈیک دے نے او ہن اٹھ تے سکدا نہیں دروازے ول ویکھدا ہے تے روئی جاندا ہے رو رو کے آخدا ہے اکھ تیری دید لئی کملی تے چلی اکھ تیری دید لئی کملی تے چلی اکھ تیری دید لئی کملی تے چلی ہن چھتی چھتی آ جاؤ میری جند موک چلی ہن چھتی چھتی آ جاؤ میری جند موک چلی اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے تسی بھی آگو کملی والے آؤ اسی اشاد لے کے بیٹھے آؤ ساری راہ تیریاں اڈیکاں تے گزاری آؤ اے مفادہ تے بہانہ ہے اسی تے تیریاں راہ چ کلی پا کے بیٹھے آؤ سونے آج ایک باری آج ہے تیرا جادا کچھ نہیں سادہ کم بن جاتا نالے مل کے آکھو چھتی چھتی آ جاؤ میری جند موک چلی جند موک چلی ہن چھتی چھتی آ جاؤ میری جند موک چلی نوجوان اڈیکاں پہ کردہ نالے روندا ہے ادھر بابے دی ڈولی آ گئی ادھر ہندو تالا لگا کے باہر کھڑے نے خواجہ صاحب نے فرمایا یہ تالا کھولو میں اپنے یار دا پتہ لینا آیا وہ ہندو کہنے لگے بابا جی ساڑھے مذہب دے اندر جڑا مرد ہوئے وہ دے قریب کوئی نہیں جانا آپ نے فرمایا میں تے مسلمان ہوں کہنے لگے بابا جی ایسا اندر نہیں جان دینا خواجہ دوسری نو جلا لایا فرمان لگے جے دروازہ نہیں کھولنا جاؤ جے ایسا نہیں ہونا انہیں بھی نہیں جانا ماں کہنے لگی جاوے پترہ مرشد تلاش کر اس طرح کر کے ماں نے انگلی دا اشارہ کیتا ایڈا ماں دا فرما بردار پتر سلطان بابو جدر ماں نے مشرق والے اشارہ کیتا انگلی دا ادھر ہی ٹر پہ جدر ماں اشارہ کیتا انگلی دا ٹر دیا آپ نے بڑے اولیاء دی تلاش کی تھی کو ولی ملے جدی بیعت کرا آپ نے تھوڑے دن بعد خبر ملی کہ نالی قریب ایک ولی نے جنہ دنام حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سنیا کہ ایک پالے چ ولی بنا دیں آپ بھی جا کے تے کہنے لگے بابا جی منوں بھی مرید بناؤ آپ نے فرمایا آپ دا معمول سی کہ پانی دی ایک دیگ ہر ویلے گرم رکھ دے سن پانی ابلدا جیڑا نواں مرید آوندا اونوں فرماندے نے کہ جا بیٹا اس دیگ وچ ہاتھ ڈبو بچہ ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرمان لگے بیٹا تو بھی جا تو دیگ وچ ہاتھ ڈبو نا تے حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی شاہ جی میرا دیگ نہ کم نہیں بننا موتی چوک جنہ دے ہومن او نہیں چک دے دانے اکھیا بابا جی میرا اے دیگ نال کام نہیں بلنا بابے نے ویکھیا کہ نوجوان حسین بھی بڑا ہے تے دے متھے تے ولایت دا نور بھی شاہ جی نے فرمایا اچھا جے تو محنت کر کے ولایت لانی ہے تے چل جا پھر آج تو تیری ڈیوٹی ہے
مسجد پانی دا ٹینکی بھریا کرتے لوگاں نو وضو کرایا کر نمازیاں نو اے تیری ڈیوٹی ہے سلطان باو رحمت اللہ علیہ نے ایک کوئی پانی دا لوٹا تالاب چو بھریا تے ٹینکی بھر گئی ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی مریدہ نے ویکھیا تھا آکے کہنے لگے شاہ جی یہ کوئی نوائے مرید آیا ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی حضرت شاہ ویر قادری رحمت اللہ علیہ نو خیال آیا ہوئے نا تینو چک کرا ہے کی اچانک بیٹھے بیٹھے شاہ ویر رحمت اللہ علیہ غائب ہو گئے سلطان باو رحمت اللہ علیہ نے بھی غائبوں کے پیچھا کی داؤ دیکھیں حضرت شاہ ویر رحمت اللہ علیہ بھیس بدل گئے تے پہلیاں وچ حل پہ چلا دین سلطان باو نے بھی جا کے حل تے ہاتھ رکھے اس ویلے حکومت کر رہے ہیں جلال الدین محمد اکبر جلال الدین دی زندگی دے اگر دور ویکھے جاواں تے اسی 2 یا 3 ادوار کہہ سکتے ہیں جلال الدین اکبر ایدہ پہلا دور دیکھا جاوے تے اسلام دے نال تے ولیاں نال بڑی محبت کرنے والا انسان سی کتابہ دے اندر لکھیا کہ اتنا اللہ دے ولیاں نال پیار کرنے والا کہ ہر سال سرکاری خرچے تے غریباں نو حج کرنے واسطے بھیج دے تے حاجیاں نو جدو بھیج دے تے پیدل نال چل دے ننگے پیری سر دے بھی بال منڈوا لیندہ حاجیاں دی طرح احرام بھی پہن لیندہ تے بڑی دور تک حاجیاں دے نال جاندہ تے نالے روندہ تے کہندہ جدو مکہ شریف جاؤ تے بیت اللہ چ جا کے میرے واسطے دعا کریو تے جدو سرکار دے روزے تے جاؤ تے میرے واسطے سلام عرض کرے آجے اللہ دے ولیاں دی خدمت کرنے والا حضرت خواجہ خواجگاہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چا اپنے گوڑیاں تے چل کے آمن والا پیران تے نہیں گوڑیاں تے چل کے جاندہ سی سیڑیاں چڑھنیاں دین نال بڑا پیار کرنے والا گرامی قدر حضرات اتنی بڑی سلطنت شہنشاہ بادشاہ اکبر پر جدوں بگڑن تے آیا اور ایدے بھی علماء دا بڑا کردار سی ان بگاڑنے ابو الفضل تے فیضی برگے مولوی انہاں نے اپنے بادشاہ دے قرب واسطے اب ایک دوسرے نال لڑائی تے جھگڑے کرنے آستہ آستہ بادشاہ علماء تو متنفر ہو گیا بادشاہ نے پھر اپنے محل دے اندر انتظام کیتا کہ ایک ہفتے دے اندر ایک محفل کراندہ ہے اس محفل دے اندر عیسائی بھی بلاندہ ہے یہودی بھی بلاندہ ہے ہندوان دے پنڈت بھی بلاندہ ہے پارسی بھی بلاندہ ہے آتش پرست بھی بلاندہ ہے شیعہ بھی بلاندہ ہے سنی نو بھی بلاندہ ہے ہر مذہب تے ہر عقیدے دے بڑے علماء نو بلا کے تے سارے اندیاں تقریرہ سن دے ہر مذہب والا اپنے مذہب نو سونا کر کے پیش کر دے بادشاہ دا ذہن تے سوچ بدلنی شروع ہو گئی انہیں سوچیا کہ ہووے نہ تے سارے دین پرانے ہو گئے تو کوئی نواں دین بنائیے انہیں ہر دین جو ایک ایک اچھی اچھی چیز لے کے نا اچھیاں گلاں لے کے ایک نواں دین بنایا جدا نام انہیں رکھیا دین الہی جدو اسلام نو 1000 سال گزرے نا تے ڈاڈا ویلا آ گیا اسلام ہوتے گرامی قدر حضرات بادشاہ اکبر نے جڑے ویلے دین الہی بنا لیا ہولے ہولے اپنے دربار دے اندر اپنے آپ نو سجدے کرون لگ پہ آؤ جڑا دربار چاہتا بادشاہ نو سجدہ کر دے ایدہ نام اکبر سی انہیں دربار دے اندر 2 بندے کھڑے کیتے ہوندے نہیں جدو کو ملنے ہوندہ ہے ایک کہندہ اللہ دوسرا کہندہ اکبر او دے تو مراد ہوندہ سی کہ اکبر اللہ ہے اللہ اکبر ہے نوجوانوں شرک کرن لگ پہ آؤ انہیں اپنے پورے برے صغیر پاکو ہند دے اندر رواج قائم کر دیتا کہ مسجدانوں ڈھا دے ہو مسجدانوں ساریانوں شہید کر دے ہو مسجدان دی جگہ مندر بنائے جان لگ پہ قرآن مجید دی تعلیم عربی زبان تے پابندی لگا دیتی گئی گائے نو ذبح کرن تے پابندی لگ گئی شاعر اسلام تے پابندی لگ گئی
ولیاں دے مزاراں تے پابندیاں لگا دتیاں گئیاں ہندوؤں والا مذہب نوجوانوں سارے مذہبوں اسلام تے فوقیت دین لگ پیا انہیں کلمہ بھی بدل دیتا اپنے آپ نو سجدے بھی کران لگ پیا کیڑے ویلے اسلام دا حلیہ بگاڑ دیتا گیا اسلام دا نا دین الہی رکھیا گیا نوجوانوں اس ویلے اللہ نے ایک مرد کلندر پیدا کیتا جدا نام مجدد الافسانی یا جے سومنات مندر ہوتے 17 حملے کیتے محمود غدر بھی بادشاہ نے 17 حملے دے بعد ایک دیوار بھی نہ توڑ سکیا خیال آیا مرشد کامل دی بارگاہ چ جاواں تے دعا کرا کے آواں حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردا حضور دعا کرو اے سومنات مندر تے کلا فتح ہو جائے آپ نے اپنی قمیص مبارک تے جبہ مبارک اتار کے دے کے فرمایا جا محمود غزنوی جدو حملہ کریں تے میری قمیص دا وسیلہ پا کے دعا کری رب تینوں جو دعا کریں گا قبول فرما لے گا سلطان محمود جدو گئے نا حملہ کرن لگے تے آپ نے اپنے مرشد دی قمیص نو سامنے رکھ کے عرض کی یا اللہ مینوں فتح عطا فرما ایک کوئی حملہ کیتا تے سومنات دا مندر تے کلا فتح ہو گیا مبارک دین واسطے مرشد دی بارگاہ چاہے نہ عرض کیتی حضور مبارک ہوئے اللہ تہاڈی قمیص دے وسیلے نہ دعا قبول کیتی تے فتح مل گئی خواجہ ابو الحسن خرقانی نے اپنا چہرہ پھیر لیا بڑے غصے دے نال محمود غزنوی ادھر آ کے تے ہاتھ جوڑے عرض کیتی حضور کو بے ادبی ہو گئی آپ نے چہرہ ادھر پھیر لیا محمود غزنوی ادھر آ کے عرض کیتی لجپال کیڑی غلطی تے گناہ ہویا سونیا آولی رجا فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی عرض کی تھی لجپالا قدر کیوں نہ کرا میرے مرشد دی قمیض ہے عرض کی تھی سونے آؤ میں سواری تے بہ کے دعا نہیں کی تھی میں تے سواری تے ادھر کے بڑے ادب دے نال قمیض رکھ کے سجدہ کر کے عرض کی تھی یا اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے صدقے میں فتح عطا کر اللہ نے بھی میری دعا قبول کر لئی فرمایا محمود میری قمیض دی قدر نہیں کی تھی فرمایا ولی دی قمیض لے کے ایک منظر فتح کر لیا آئی فرمایا قدر نہیں ہوئی آئی کدے میری قمیض دا وسیلہ پا کے اے دعا کر دے یا اللہ اس قلعے دے اندر جننے ہندو نے سارے مسلمان بنا دے ایک بھی ہندو نہیں سی رہنا سارے مومن بن جانے پتہ چل گیا پتہ چل گیا جڑا کام ولی کر لیندہ ولی دے نال لگی ہوئی چیز بھی کر لیندی ہے انہوں ہی تبرک کیا جاتا ہے اچھا بولو اچھا بولو یہ دیتے میں دلال دیما تے مزید وقت درکار نے یاد جے حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا جی نو قمیض ہی بھیجی سی قرآن مجید رب نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یأتی بصیرا یوسف علیہ السلام نے فرمایا سی کیا میری قمیص لے جاؤ تے میرے باپ دی اکھیاں تے رکھیا جے بھئی قمیض ہی کیوں بھیجی کوئی اور چیز بھیج لیندے قمیض کیوں اس واسطے کہ جدو حضرت یوسف نو پراواں نے کھوچ سٹیا سی نا تے اس ویلے یوسف دی قمیض ہی اتار کے لے آئے سن تے ایک بکری ذبح کر کے تو دا خون لگا کے آکھیا ابا جی آ ویکھو یوسف دی قمیض تے یوسف نو بیڑیا کھا گیا تے یعقوب نے یوسف دی قمیض رکھی نا اکھیاں تے رو رو کے اکھیاں دے بینائی چلی گئی اج 40 سال بعد جدو حضرت یوسف دی ویراں نال ملاقات ہوئی نا تے آپ نے پھر قمیض ہی بھیجی فرمایا قمیض ویکھ کے اکھیاں دا نور گیا سی تے قمیض ویکھ کے اکھیاں دا نور آوے ادو بھی قمیص ہی گئی سی ہن بھی قمیص ہی جاوے گی آپ نے اپنی قمیص بھیجی تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ لوگو او میرے پوترے ہو او میری پوتری ہو میرے دوترے ہو آج میں یوسف دی خوشبو پہ آئی ہے تے قمیص اجے 2.5 کلومیٹر دور ہے تے حضرت یعقوب اپنے پوتے نو فرما رہے جے بابے نو پاگل نہ آکھو تے دیوانہ نہ آکھو تے میں یوسف دی اج خوشبو آ رہی توجہ ہے بھائی پتہ چل گیا کہ جڑے کام نبی تے ولی کر لیندے نے انہاں دے جسم دے نال لگیاں چیزاں بھی کر لیندیاں نے تے یار جے نبی تے ولی دے نال لگی قمیص تبرک بن جاندی ہے تے او دے وسیلے نال جو منگیے تے رب دیندا ہے تے او جڑی قبر وچ تبرک والا آپ لیٹے ہے اچھا تے بولو
جی اس قبر تے جا کے دا وسیلہ پا کے دعا کریے تے رب انہوں نے قبول کر لینا انہاں تے جسم دے نال لگیاں چیزاں دے وسیلے رب قبول فرما لیندا ہے اور ایدے تے قرآن مجید میں دلائل پیش کراں تے بے شمار نے الغرض عارف کری رحمت اللہ علیہ فرما دینے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرے جس ویلے بے مشکل ربے جڑے بلے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جوانے ہو گئے ایک دن ماں نے قریب اٹھا کیا کہ وہ پتر سلطان محمد باہو تے پتر جوان ہو گئے ہیں جا کسے مرشدی تلاش کر جا بے کسے پیر دا مرید ہو جا حضرت سلطان باہو نے عرض کی تھی اماں جی میرا مرشد تسی ہو آپ فرمان لگیاں میں پترہ نہ ہونا میں مرشد نہیں میں مرشد نہیں میں ماں آج کل بھی کسی بچے نو پوچھے نا تیرے مرشد کون ہے کہنا جی میرے ابو ہی میرے مرشد نے ماں ہی مرشد ہوندی ہے نا تیری ماں زیادہ ابو بکر دی ماں کوئی نہیں سی عمر دی ماں کوئی نہیں سی عثمان تے علی تے بلال تے طلحہ تے زبیر ابو ہریرہ دی ماما کوئی نہیں سن تے جی انہاں دے بھی ماں باپ ہے سن تے پھر قرآن چرا فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ انہوں نے نبی دے ہاتھ رکھ کے کیوں بیعت کی تھی پتہ لگیا مرشد مرشد ہی ہوندے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا انہوں مریدی تے پیر کیا جاندے ادھی ضرورت نہ ہوئے تے میرے نبی صحابہ تو کدے بیعت نہ لے دے ماں کہہ لگی جاوے پترا عرض کی تھی اماں جی تسی ایڈے عبادت گزارو تے میری روحانی تربیت کرو نا میرے مرشد بن جاؤ تے ماں کہہ لگی پترا تیری ماما میرے قدمہ تھے تیری جنت ہے اللہ نے عورت نو بڑے مرتبے دیتے نے مگر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھی کتنیاں 3 عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی 1,24,000 کا مویش نبی آئے کوئی نبی عورت نہیں سارے نبی مرد نے عورت نو اللہ نے نبوت نہیں عطا کی تھی عورت نو اللہ کریم نے خلافت عطا نہیں کی تھی خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا اور عورت نو اللہ رب العزت نے بیعت کرن دی اجازت نہیں دیتی بیعت جدو کرے گا مرد کرے گا عورت بیعت نہیں کر سکتی ماں کہنے لگی جاوے پترا مرشد تلاش کر اس طرح کر کے ماں نے انگلی دا اشارہ کیتا ایڈا ماں دا فرما بردار پتر سلطان بابو جدر ماں نے مشرق والے اشارہ کیتا انگلی دا ادھر ہی ٹر پے جدر ماں اشارہ کیتا انگلی دا ٹر دیا آپ نے بڑے اولیاء دی تلاش کی تھی کو ولی ملے جدی بیعت کرا آپ نے تھوڑے دن بعد خبر ملی کہ نالی قریب ایک ولی نے جنہ دا نام حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سنیا کہ ایک پالے چ ولی بنا دیں آپ ہی جا کے کہنے لگے بابا جی منو بھی مرید بناؤ آپ نے فرمایا آپ دا معمول سی کہ پانی دی ایک دیگ ہر ویلے گرم رکھ دے سن پانی ابلدا جیڑا نواں مرید آندا انہوں فرماندے نے کہ جا بیٹا اس دیگ وچ ہاتھ ڈبو بچہ ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرمان لگے بیٹا تو بھی جا تو دیگ وچ ہاتھ ڈبو نا تے حضرت سلطان محمد باہو رحمت اللہ علیہ فرمان لگے بابا جی شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا موتی چوک جنہ دے ہومن او نہیں چک دے دانے اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بلنا بابے نے ویکھیا کہ نوجوان حسین بھی بڑا ہے تے دے متھے تے ولایت دا نور بھی ہے شاہ جی نے فرمایا اچھا جے تو محنت کر کے ولایت لانی ہے تے چل جا پھر آج تو تیری ڈیوٹی ہے مسجد پانی دا ٹینکی بھریا کرتے لوگاں نو وضو کرایا کر نمازیاں نو اے تیری ڈیوٹی ہے سلطان باہو رحمت اللہ علیہ نے ایک کوئی پانی دا لوٹا تالاب چو بھریا تے ٹینکی بھر گئی ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی مریدہ نے ویکھیا تھا آکے کہنے لگے شاہ جی یہ کوئی نوائیں مرید آیا ایک کو لوٹے نالی ٹینکی بھر دیتی حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے خیال آیا ہوئے نا تینوں چک کرا ہے کی
اچانک بیٹھے بیٹھے شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی غائبوں کے پیچھا کیتا ہو دیکھیں حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل گئے کہ پہلیاں وچ حل پہ چلا دیں سلطان باؤ نے بھی جا کے حل تے ہاتھ رکھے رنگ دیواں تواڈے گجرات دا تاجدار حضرت بابا کاواں والی سرکار حضرت بابا کرم الہی سرکار رحمت اللہ علیہ حضرت بابا کرم الہی المعروف کاواں والی سرکار ساری زندگی کمیاں نال پیار کیتا اج بھی مزاج تے ہر پاسے ویکھے نا کوے تے کاں ہی نظر آندے نے کسے عرض کیتی بابا جی کوئی مور پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی چڑیا پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی مختلف قسم دے لوگ پرندے پالدے نے تو تسی اے کالے رنگ دا کاں ایناں نال بھی کدے کسے پیار کیتا اینوں کیوں پالدے ہو آپ نے فرمایا سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے حیات الحی فرماتے ہیں کبے دی عمر 500 سال ہوندی ہے حضرت امام علی سرکار نے فرمایا میرا کمال پیاری سبحان اللہ انہاں دی عمر بڑی لمبی ہے او سجدہ ہے کسے دے میرے او بھی کبھی پا جائے کنے کبلی والے دی زیارت کی اور کدے او بھی کاں آوے جنے حضور نو ویکھیا اللہ اکبر یا رسول اللہ یا علی حق چار یار لو بھائی وقت بہت زیادہ گزر گیا میں 5 منٹ سے تقریر ختم کرنے لگا اے مینوں دے دے میں نال لے جاواں میں پڑھدا ہی نہیں بھائی بس پیغام ملیا کہ حضور آ گئے لوگاں دی دوڑاں لگیاں لوگاں ویکھ کے نا حضور وال ویکھیا تے مدینے والے حضور نو ہجرت دی رات تو پہلے دیکھے نہیں سی صرف 10 لوگاں ویکھیا سی باقی لوگاں حضور دا نام سن کے کلمہ پڑھیا سی ہن جدوں حضور آئے تے لوگ ویکھ رہے اے اسی ایک پہ اڑیکدے سائیں دو آ رہے زلفاں ایک جیسیاں دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا کوئی حضرت صدیق اکبر دے ہاتھ چوم رہے تے کوئی حضور دے قدم چوم رہے صدیق اکبر نو خیال آیا کہ تے مینوں ہی نبی سمجھ بیٹھے نے نہیں بھائی ایک گل انج مزار لطف نہیں آنا میں تو ایک گل سنا دینا چونکہ نقش بندی آنا ساڑھے نقش بندیاں دے پیشوا حضور خواجہ امام ربانی قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ آپ دے بھی مرشد کامل حضور خواجہ حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ سبحان اللہ او باقی باللہ جنہاں نو مرید نے پوچھا تہاڈا نام باقی ہے تے اے باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے آپ نے فرمایا پتر جڑا میرا جنازہ پڑھانا آوے خود کول پوچھ لویں نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدوں آپ دے جنازہ تیار ہویا صفاں درست ہویاں لوگ انتظار کر رہے کوئی جنازہ آ کے پڑھاوے ایک نقاب پوش آیا آ کے مصلی تے کھلار کے انہیں جنازہ پڑھیا تے ٹر پیا اس مرید نے جا کے عرض کی بابا جی دسیا جے آخر نے باقی کی مایا آخر نے انہیں اپنے چہرے تے نقاب بتایا کہ مرید میری حیران رہ گیا جدا پڑھیا وہ بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا اپنی باقی باللہ فرمایا جس سمجھ نہیں آئی سن لائے فانی اور بھی آئی باقی پیا کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او خواجہ باقی باللہ آپ نے گھر مہمان آئے تھے سامنے تندور دی دکان سی گھر دے آپ دے گھر کھامن لی کچھ نہیں تے مہمان چوکھے آگے وہ تندور والا بابا جی نہ پیار کردا سی انہوں خیال آیا مہمان آئے نے تے بابا جی دے گھر کھامن لی کچھ نہیں فقیر لوگ نے انہیں تندور دے وچوں روٹیاں دا طباق بھر کے نا تے خواجہ صاحب دے گھر بھیج دیتا آپ نے اوہی روٹیاں مہمانوں نو کھلائیاں مہمان چلے گئے تے خواجہ باقی باللہ اٹھ کے تندور والے دی دکان تے آگے تے فرمان لگے بیلیا آج تے میری بڑی عزت رکھی ہے تے مانگ جو منگ نہیں ماشاءاللہ
انہیں آخیا بابا جی تہاڈیاں دعاواں دے صدقے رب بڑا ہی دیتا ہے تے دعا ہی کریا جے. فرمایا جھلیا فقیر دی موج کچھ منگ لے. انہیں آخیا نہیں بابا جی کچھ نہیں چاہیے تسی بس دعا کرنی ہے. حضور نے فرمایا کچھ منگ لے. وہ تے ہو گیا سیدھا. کہنے لگا میں منگن لگا جے. فرمایا مانگنا. فرمایا میں منگن لگا. فرمایا مانگنا. کہنے لگا کچھ دینا تے منوں بھی باقی بلا بنا دیو. فرمایا بندے دا پتر بن. باقی بلا بننا کو سوکھا کام ہے. زندگی دیا راتاں مسلے تے گزر گئی ہیں. انہیں آخیا سونے میں سنیا کریم انہوں کہتے ہیں جڑا دے کے لوے نا تے تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں. ہن لبا چ کڈیا جو ہن بناؤ باقی بلا. خواجہ صاحب دا دامن پکڑیا تے کمرے چ لے گئے. دروازہ بند کیتا. 3 دن اللہ ہو دیاں صداواں آندیاں رہیاں. 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے باقی بلا کیڑا ہے تے تندور والا کیڑا ہے. ان تصوف دی زبان توجہ اتحادی کیا جاندہ ہے. مرشد جدو اپنے مرید تے توجہ اتحادی کرے. بس ایک کی نشانی ہے کہ تندور والا بے ہوش ہے باقی بلا ہوش ہے. کیونکہ تندور والے کو باقی بلا بن کے اور رحمتیں برداشت نہ ہوئی ہیں جنہی رحمت رب باقی بلا تے برساندہ سے 3 دن بے ہوش رہ کے وہ تندور والا فوت ہو گیا. میاں جوان والے پتہ لگے باقی بلا رات گزارے باقی بلا بن جائے صدیق جلوے کو جنرات گزارے جنابی نے مدینے پتہ ہی نہ لگے ابو بکر نبی نے صدیق سے ہاتھ جو نبی کریم دے قدم چلا صدیق نے کبھی سمجھ بیٹھے عشق نے قبول کیتا. نبی کریم دے چادر دا سایہ کھلو گئے. فرماتے لوگوں نبی تے بیٹھا جائے تے غلام اے بکری کر لے بولا گیا رنگ اپنا چڑھا لیا. ایسا اللہ نے فرمایا میں اپنی جنت دا بھی ولیاں نو وارث بنایا تے اپنی زمین دا بھی ولیاں نو وارث بنایا ہے. ہن ایک گل سن لو جنت دی تے ایک زمین دی تے پھر اگلے معنی تے گفتگو کریے. ولی جنت دا بھی وارث ہے تے زمین دا بھی وارث ہے. مدینہ طیبہ دی گلی ہے تے ادھر حضرت سیدنا تاجدار صداقت خلیفہ بلا فصل حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تشریف لے آ رہے. ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ تشریف لے کے آئے. دو میں 11 دی ملاقات ہوئی نا مدینہ دی گلی ہے. حضرت ابو بکر صدیق فرمان لگے علی مبارک ہو گئے. فرمایا خیر مبارک کا دی مبارک. آپ نے فرمایا میں نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تو حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. علی والا بولے بھائی میں گل کر رہے ہیں جنت دی جنت وارث ہوندے نے ولی تے جڑی چیز دا وارث ہوئے انہوں جنوں دل کرے عطا کر دے وے. فرمایا جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مولا علی نے فرمایا ابو بکر جی خیر مبارک تو انہوں بھی مبارک ہوئے. آپ نے فرمایا کا دیا مبارکہ میں نہ پہ دیں دے ہو. فرمایا تو انہوں تے نبی نے فرمایا ہے جنتیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. میں نو نبی نے فرمایا علی یاد رکھی جنتیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مور صدیق دیا میں جنتیاں ٹکٹاں علی ونڈے گا تے مور صدیق لگاوے گا. او ولی جڑے محمد دے قدمہ چ بہ کے ولی بنے میرے نبی نو نہانو جنت دا وارث بنا دیتا. گرامی قدر حضرات حضرت صدیق اکبر کہنے لگے علی جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لا کے دینی. تے مولا علی ہس کے کہندے نے سونیا آلن دے تیرا منکر ٹکٹ علی بھی کدو دین لگا ہے. جنت چ اوہی جاوے گا جڑا علی والا بھی ہوے گا تے صدیق والا بھی ہوے گا. ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان حضرت میاں محمد بخش دربار چل رہے ہوئے. سبحان اللہ بول دے نہیں سبحان اللہ. وقت تھوڑا ہے میں اس واسطے جلدی جلدی چاہنا میں تو اپنا موضوع سمیٹ کے عرض کر دے ماں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو ولی دی وراثت والا گئے نا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا قلم ربانا قلم ربانا
اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں نو رب طاقت بخشی او لکھے لیکھ مٹاوے ولی جنت دا وارث ہوندا بھائی بادشاہ ہارون رشید تاریخ دے اندر بڑا مشہور بادشاہ ہے، او دی بیگم بھی بڑی مشہور ہے زبیدہ. مکہ المکرمہ تک انہیں نہر کھدوا کے تے قیامت تک شہرت پالی بی بی زبیدہ نے. زبیدہ ایک دن شام دا ویلا تے سیر کرنے واسطے دریائے دجلہ دے کنارے گئی. وکھیا کہ وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے ریت دے نال اپنے پاؤں تے گروندے پہ بنا دینے. اجی میں تسی یا میں بچپن چ مٹی تے ریت اپنے پاؤں تے رکھ کے گھر بنانے ہیں نا. حضرت بہلول دنا رحمت اللہ علیہ مٹی تے ریت کٹھی کر کے تے اپنے پاؤں تے گروندے گھر پہ بنا دینے. زبیدہ خاتون قریب تو گزری تے عرض کر دیئے بہلول کی کر رہے ہو؟ حضرت بہلول دنا رحمت اللہ علیہ مجذوب ولی سن آپ فرمان لگے بی بی میں جنت چکوٹھے پہ بنانا. زبیدہ خاتون قریب کھڑی ہوگی تے کہنے لگی حضور کوئی ویچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک مل جائے تے ویچ دینے ہیں. حضور ملک نہ کو لگ دے. فرمایا کو 10 دینار دے تے ویچ دینے ہیں. بی بی زبیدہ نے اپنی نوکرانی کو 10 دینار لے تے حضرت بہلول دنا نو پیش کیتے. حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نے اوہی دینار پکڑے تے دریائے دجلہ دے وچ پانی چ سٹ دیتے. تے ایک گروندے نو ڈھا کے فرمان لگے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے. ادھر بہلول دنا روزانہ جنت دے کوٹھے بیچ دینے لوگا کو درہم 3 دینار لے کے دریا چ سٹ دینے. دوسرے کنارے 2 یتیم بہن تے بھائی چھوٹے چھوٹے بچے روزانہ مچھلیاں پکڑ نہ دینے تے جدو مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو اوہی درہم تے دینار نکل دینے. دریا دے اس کنارے تے بہ کے بابا اس کنارے والے دے رزق دا اہتمام پیا کردا ہے. زبیدہ جدو شام نو گھر آئی تے محل دے اندر اپنے کمرے چ پہنچی تے شام نو بادشاہ بھی جدو اپنی سلطنت دے معاملات طے کر کے تے جدو کمرے چ آیا تے پوچھا بی بی زبیدہ آج دن کیسا گزریا؟ کہنے لگے کہ میں شام نو آج دریائے دجلہ دے کنارے سیر واسطے گئی سان تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ بیٹھے سن اور ریت دے گروندے بنا رہے سن تے میں آکھیا کی کر دیو؟ فرمایا جنت دے کوٹھے پہ بنانا. میں عرض کی تھی حضور کو بیچ دیو. فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں. حضور مول کنا؟ فرمایا 10 دینار دا بیچ دینے ہیں. میں 10 دینار پیش کی تے بابا جی نے دریا چ سٹ دیتے تے ایک گروندا ڈھا کے میں نے فرمایا جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا. ہارون رشید بڑی حیرت نہ بیوی ول ویکھیا تے کہنے لگا 10 دینار ضائع کر دیتے. اوتے درویش بندہ ہے مجذوب ہے تو اون دی گل تے لا کے 10 دینار دے آئی. زبیدہ کہنے لگی کہ اگر 10 دینار ضائع بھی ہو گئے تے اسی ایڈے بڑے شہنشاہ ہاں سانو کی فرق پیندا؟ اتنا بڑا شہنشاہ سی ہارون رشید کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا ہے تے بدل دے ٹکڑے ول ویکھ کے کہنے لگا جا دنیا دے کسے خطے چ جا کے برس تیرا خراج تیرا ٹیکس میرے تک آنا. یعنی بدل دے ٹکڑے نے مخاطب کر کے کہہ رہا ہے تو دنیا دے کسے خطے چ جا کے بھی تیرے جی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوے گی او فصل دا ٹیکس میرے تک بغداد وچ آنا. اتنی بڑی سلطنت دا شہنشاہ ہارون رشید تے بی بی کہنے لگی اسی اتنے بڑے شہنشاہ 10 دینار نہ سانو فرق کیڑا پے چلے. رات نو جدو ہارون رشید لیٹیا تے ادھی رات ڈالی تے خواب وچ ویکھدا کہ جنت دی سیر پیا کرنا. سیر کر دیا ویکھے کہ محل دے دروازے تے بی بی زبیدہ دا نام لکھیا ہے. اندر جامن لگا تے ایک فرشتے دھکا مار کے آکھیا انہیں آکھیا بادشاہ ہوویں گا تے اپنے گھر ایتھے او آوندا جنے خریدیا ہوئے تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے ایتھے او آوندا جنے خریدیا ہوئے. ادھی رات ویلے ہارون رشید جڑ ویلے اکھ کھل گئی
ٹریا ٹریا دریا دجلہ دے کنارے آیا کہ حضرت بہلول دا نا اجے بیٹھ کے گروندے پہ بنا دے نہیں قریب آنگے کہنے لگا بابا جی کی پہ کر دیں آپ نے فرمایا جنت جو کوٹھے پہ بنانا ہارون نے عرض کی دی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا گاہک ملے بیچ دے نہیں حضور قیمت کنی لگ دی ہے فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لگ دے ہارون رشید نے ہاتھ جوڑ لے عرض کی دی لج پالا زبیدہ نو 10 دیناراں دا بیچ آجے مینوں پیالہ ہیریاں دا برگیڈا مہنگا پہ بیچ دیو بہلول بے کے پانوان لگے بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ چلیا ولی جنت دا وارث ہوندا اچھا بولو سبحان اللہ ولی جنت دا وارث ہوندا جی میں صرف جنت دی گل ٹوڑی تے صرف جنت تے رہنی مگر میں 2-4 گلہ کرنی ہیں جنت دے نہیں صرف زمین دے بھی وارث نے ایک دن حضرت عمر فاروق اپنے دور خلافت مدینہ طیبہ دی گلی چ جا رہے مائی وڈیری سرسوں دا تیل لے کے نہ تے پیالے چ بھر کے جا رہی تھی اچانک مائی نے ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈل گیا زمین نے تیل چوس لیا مائی مدینہ دی گلی چ بیٹھ کے رو رہی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے تشریف لے جائے تے مائی دے قریب بیٹھ کے فرمان لگے مائی مدینہ دی ہوئے گلی تے دور ہوئے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے روئے تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی او کوئی آج دے حکمران تے نہیں سننا جنہاں نو سارے روندے دے فرمایا جے تو مدینہ دی گلی چ روئی تے مینوں پوچھ ہو جانی مائی کہنے لگی اب ایک نا زمین نے کی کیتا تو آڈے ہو دیا حضور میں تیل اتنا مہنگا لے کے پیسے جوڑ کے لے آئی تھے زمین چوس گئی فرمایا مائی جی حیران تے پریشان نہ ہو تسی اٹھو میں تو انہوں بیت المال ہی چو تیل دے دینا مائی بھی حضرت عمر فاروق دے دور دی مائی سی نا نگاہ اٹھا کے کہنے لگی عمر فاروق کو بیت المال تے غریبان دا مال ہوندہ تے میں کسے دا مال کیوں کھاما میں اپنا تیل ہی لینا حضرت عمر فاروق جلال چاہ گئے درہ پکڑ کے زمین تے مار کے فرماوا لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کرتے انہوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا آپ نے اینا فرمایا تے تیل زمین چ ابلیا مائی پیالہ پکڑ کے دوڑ کے تیل بھرن لگی تے آپ فرما دے اماں میں بھی عدل کیتا ہے تے زمین نے بھی عدل کیتا ہے تو بھی عدل ہی کری مائی کہہ دی بھی عمر میں کہا عدل کرا فرمایا اماں جی جنہ رڑیا سی اونا کوئی لیا جائے پتہ لگ گیا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی اے پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام خوش ہو کے بولو ان کو سبحان اللہ گل تو آڑے تے آگئی ہو ماشاءاللہ بڑی چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ گنج شکر شکر دا خزانہ اینی بابے نو شکر پسند ہے نا اجے بھی بابے نو کوئی ملن جاوے تو بابا آج بھی انہوں شکر دا لنگر ہی دے کے بھیجا جائے ایک دن بابا جی کھڑے تھے ایک تاجر نا شکر دیا بوریاں بھر کے تے منڈی وال جا رہے بابا جی نو شکر دی خوشبو آئی تے آپ نے پوچھا ایک ہی ہے تاجر نو خیال ہے جے میں کہ شکر ہے تے بابا جی نے کہنا کھول کے کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو جانا وہ کہندا بابا جی نمک ہے فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا انہیں جا کے منڈی بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہوں خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن شریف آکے بابے فرید دے قدم پڑھ کے کہندہ حضور معاف کرے جو او نمک نہیں او شکر سی فرمایا چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے جدو منڈی بے کہتے ساریاں بوریاں دی شکر بن گئی خواجہ بیرم خانو پتہ لگیا تے کہندے نے بڑا ہی عجیب بابا ہے شکر دا نمک بنا دیندہ ہے تے نمک دی شکر بنا دیندہ ہے موچ مٹی آگئی ایک دن بابا جی چکڑے چڑک پہ نا تو او چکڑ او مٹی جڑی موچ گئی وہ بھی شکر بن گئی گنجے شکر ہے نا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے کسی مرید نے کوئی زمین دا نا ٹکڑا کوئی مربع زمین دا بابا جی نے تحفہ پیش کیتا نظرانہ چند دن دے بعد قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا جی یہ زمین تا ساڑی ہے فرمائے میں نے تے مریدہ نظرانہ دیتا تحفہ دیتا ہے انہاں کہا بابا جیسی مقدمہ کریں گے قاضی دی عدالت چ مقدمہ ہو گیا بابا فرید جدو قاضی دی عدالت چ گئے تے قاضی کہنے لگا بابا اے زمین کی دی ہے تے بابا جی کو ہس کے فرما دے قرآن تے کہندا زمین ولیاں دی ہے
ان الارض یرثھا عبادی الصالحون. قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. قاضی کہنے لگا بابا کو رجسٹری کو انتقال کو کاغذات کو ایک سرٹیفکیٹ کچھ تے ہووے نا. آپ نے فرمایا بھئی منوں تے مریداں تحفہ دیتا ہے. قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی. تے بابا فرید فرمان لگے قاضی صاحب رجسٹریاں پھر کی کرنی ہے؟ آجو زمین کو نہیں پوچھ لینے تو کی نہیں ہے. سبحان اللہ. قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمینہ بھی بولی ہیں. فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے. وقت مقرر ہو گیا. نوجوانوں وقت مقرر ہوتے جڑے ویلے قاضی قبضہ گروپ والے نال آ گیا. بابا فرید مریدان لے کے پہلی دے بننے تے کھلا گئے. قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دیئے. قاضی زمین والوے کے کہندے زمین تو کی دیئے. زمین تے ذرے ذرے چوئی آواز آئی. او قاضی آیا نے آپ لکھے جنا رہ جائیں. اے دنیا دی زمین بھی فرید دیئے. او جنت دی زمین بھی فرید دیئے. پتہ چلیا یا رسول اللہ. سبحان اللہ. ولی زمین دا بھی وارث ہے تے جنت دا بھی وارث ہے. اسی کیوں ولیاں دے در تے جانے؟ اسی کو قبران تے نہیں نہ جاندے. اسی قبر تے نہیں نہ پوچھ دے. اگر ساریاں قبران تے جاندے ہوئیے تے پھر تے اسی ساریاں تے جائیے. پر اسی داتا صاحب کیوں جانے ہیں؟ بابا فرید کو کیوں جانے ہیں؟ اسی چورا شریف تے علی پور شریف ہی کیوں جانے ہیں؟ انہیں قبرستان نے اسی ہر قبر تے نہیں نہ جانے. کیونکہ ساڑا ایمان ہے اوے کہ اسی انہ دیاں قبران تے جانے ہیں. نام فقیر تینہ دا باہو قبر جنہ دی جیوے ہو. اولیاء اللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. انہا چشتیاں دا امام تے گولڑے دا تاجدار حضرت بابا پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ صبح دی سیر کر دے نا مارننگ واک کر دے گولڑا شریف دے ریلوے سٹیشن تے آپ جا رہے تے تسبیح پڑھ دے جا رہے. انگریز دا دور حکومت سی. ایک انگریز بندوق لے کے شکار کرن نکلیا تے بابا جی دی تسبیح ویکھی تے انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے کہندے بابا جی ایک ہی ہے. آپ وہ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے. انگریز کہنے لگا اے میرا ہتھیار ہے. تسبیح کھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے. وہ بڑی حیرت نہ تسبیح ول ویکھ کے کہنے لگا بابا جی اے دے نال کی کر دیو؟ آپ وہ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے تسی اے دے نال کی کر دیو؟ کہنے لگا میں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ چہچہا رہا. انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی. گولی پرندہ دے سینہ جا لگی. پرندہ پھڑ پڑا کے زمین سے ٹکے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا ہوا. آپ تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے دے کول گئی. مردہ پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت پہ گیا.